اللہ نے تو کو رجب دا مہینہ نصیب چا فرمائے. کیرا رجب دا مہینہ رسول بیٹے فرمینے نا اللہ رب العزت نے رجب کو اتنی عظمت دیتی ہے ایڈی کوئی حرمت رکھ دے اے رجب دا مہینہ اے رسول دے زبانی تے کو سنا ریا فرمینے نا ماہ رمضان تے شبان دا مہینہ ایدی عظمت تے حرمت دا ہم پلہ نہیں. اللہ اکبر ہائیں حیرانی میں تھی گئے اون دے جی ایک نیکی کرو تے لکھاں دا ثواب ایک نیکی تے لاکھ نیکی لکھی جویں دی یہ برادران ایمانی بزرگ تے جوان تشریف فرماؤ سارے عزادار ماتمی رسول بیٹے فرمینے رجب دا مہینہ اتنی عظمت آلے نا اتنی عظمت آلے تے اتنی حرمت آلے جیویں اللہ نے ایکو عظمت دیتی ہے ایکو حرمت عطا فرمائیے ایندہ ہم پلہ شبان دا مہینہ بھی نہیں رمضان دا مہینہ بھی ہائیں ای مہینے دے وچ میرے جیاں طالب علم غور و فکر کریں دے میں تورے نظر جملہ کرنا چاہنا رجب دا مہینہ اللہ دے ہاں عظمت والا کیمیں نہ ہوئے جو اللہ رب العزت نے محمد دا وسیع قرآن دا وارث اسلام دا علم اٹھا مار آلہ کائنات کو علی جیسا امام نصیب فرمائے. یا علی کتنا خوش نصیب ہے جو اللہ نے اس مہینے اپنے گھر دے وچ علی جیسے امام دی ولادت فرمائیے. راہ پر دیتا ہے اللہ دا شکر ادا کیتا کر.